دی اج کل کیا مصروفیات ہے اگلا بندہ او کو اپنی مصروفیات دسنا پے توجہ کرو سو او ہا ہا مصروفیات دسنا پے توجہ کرو سو دیہا خیال او دے مرشد توجہ اون دی ذات تو سب کو جوار دیتا ہے میں تو اجھی کوئی غلطی تھی ہے او میں کو منظر لوگ دیوانا یادنو کیوں آخر کو وجہ دے ہو سی میڈی سوچ دیوانی آجئی ہے میں تا لگ دیا پیار دے بوڈر تے ہن آدم سجان نشیے استاد جی قیمتی ڈر ہاتھ وچ کر سو تیری شکل دا کل ایک بشر دٹھاو چیتا نکل غریب دا گیا میرا مڑ مڑ جگر کپیں دا ہاں وہ جیتا ہی سامنے ریا چاچا جمعہ خان توجہ کریں وہ اندے ٹورن دی ڈھلا ویلی یار جلیلا بتیا تا میں انگلیا اگے اکھیاں نرمیا تانگ تری وچ کملا دل رو پیا پیارے چاچو اجاز خان جتو ہی سے میں نیاز مان تابدار مائیہ دے توجہ کرو سو کولے چ دہی مایا او سجنا روایا ہے چپ کرنی نہیں مایا ایک کتا ایک کتا دے خصوصی توجہ کرو سو آج کل دے محول دے مطابق سونے آدھی ہر ایک ادا وکدی پئی ہے تے شرم و حیا دی ردا وکدی پئی ہے عجب جیا مرشد دے دور آ گیا ہے جو نوٹاں دے بدلے وفا وکدی پئی ہے واجے واجے میں دن استاد وجلا خصوصی توجہ او جیب تے ہاتھ رکھ تیرے بندے سینے نال لگوے ایتے میں وطارنا ہوئے اُدھے او وطار شاللہ پیار بینا ہوئے شاللہ پیار بینا شاللہ پیار بینا ہوئے ایتے میں وطارنا اُدھے او وطار شاللہ پیار بینا ہوئے شاللہ پیار بینا ہوئے شاللہ پیار بھی نہ ہوئے ہوندے اکھیاں چھو نہیں
लाइक करें, हमारे चैनल को सब्सक्राइब करें।